ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. كلا بل ران على قلوبهم ما كانوا يكسبون. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذیشان نو میں اس وقت تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا تیواں سپارے دا رکوع 8واں، سورت دا نام سورہ مطففین، سورت دا رکوع پہلا۔ اہل ایمان دی خوشیاں دا سامان رب کائنات دا بھیجیا ہویا معزز مہمان کل ہفتے والے دن تو ساڑھے تے سایہ افغان ہون والا تو میں اس حوالے نال اج دے عظیم الشان خطبہ جمعہ دے اندر جو گزارشات کرنا چاہنا
کہ رمضان المبارک دے اندر گناہاں تو کس طرح بچنا ہے۔ رمضان المبارک دے اندر گناہاں تو کس طرح بچنا ہے۔ یہ بات تو ہر مسلمان جاندا سمجھدا ہے کہ دو متحارب طاقتاں نے جڑیاں آپس دے اندر نبرد آزما نے، ایک ہے شیطان دی طاقت یعنی برائی دی طاقت، گناہ دی طاقت، اور ایک ہے نیکی دی، نیک اعمال دی طاقت، یا دوسرے لفظیں انج کہہ لو کہ ایک ہے نفس امارہ، ایک ہے نفس لوامہ، یعنی ایک اللہ دی نافرمانی تے بندے نو آمادہ کردہ مجبور کردہ، ایک انہوں ملامت کردہ گناہ تو بچن دی، گناہ تو رکن دی تلقین کردہ، نفس امارہ اور نفس لوامہ، ایک گناہ دی طاقت ہے، ایک نیکی دی طاقت ہے، اور خاص کر کے رمضان المبارک دے ایام شروع ہون والے نے، عام حالات دے اندر اسی غلطیاں کرنے گناہاں دا ارتکاب کرنے، عام پورے سال دے اندر بھی بچن دی کوشش کرنی چاہیے، لیکن رمضان المبارک دے اندر بطور خاص اللہ دیاں نافرمانیاں تو گناہاں تو بچن دی کوشش کرنی چاہیے، کیوں گناہاں نال دلانو زنگ پہ جاندا ہے، گناہاں نال اللہ ذوالجلال دے پاک پیغمبر دا فرمان گرامی انسان اپنے مالک تو دور ہو جاندا ہے، جہنم تو قریب ہو جاندا ہے، جہنم دے لاگے ہو کے جنت تو دور ہو جاندا ہے۔ اللہ سانو جنت دے قریب فرما دے، جہنم تو اللہ ذوالجلال اپنی رحمت نال او دی تتی ہوا تو بھی سانو محفوظ فرما لے۔ میرے بھائیو، میرے برادر، آئیے ذرا غور فرمانا، اللہ ذوالجلال والاکرام نے اس مقام ذی شان دے اندر جس بات دا تذکرہ فرمایا، اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اعلان فرما دیو، کلا بل ران علی قلوبہم ما کانوا یکسبون، کلا انہم عن ربہم یومئذ لمحجوبون۔ نیکیاں دی وجہ تو اللہ ذوالجلال دا قرب نصیب ہو جاندا، اور گناہاں دی وجہ تو بندے دے دل تے اللہ ذوالجلال دیاں نافرمانیاں دے پردے پہ جاندے نے، حتیٰ کہ ساری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم، ایدی آواز ذرا کٹ کر بھئی گلے نو کھچ رہی،
پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا فرمان گرامی، آپ فرماندے نے جدوں بندہ گناہ کردا، جدوں بندہ اللہ دی نافرمانی کردا تے میرے آقا علیہ السلام نے فرمایا بندے دے دل تے ایک کالا سیاہ نقطہ پہ جاندا، جنوں اسی کوئی اہمیت نہیں دیندے تے حقیر جاننے نکے نکے گناہ، نکیاں نکیاں غلطیاں، نکے نکے جرم، نکے نکے، اور اے تے پتا دینا کہ نکے نکے کینکرانو اگر اکٹھا کیتا جائے تے پہاڑ بن جایا کر دینے، نکے نکے پتھرانو جمع کیتا جائے تے بلند و بالا پہاڑ بن جایا کر دینے۔ میرے بھائی میرے برادر، چھوٹی نیکی نو حقیر نہ جانی تے چھوٹے گناہ نو بھی حقیر نہ جانے، کیونکہ بعض اوقات ایسا ہوندا چھوٹی نیکی دی وجہ تو اللہ اپنے بندے نو جنت دا داخلہ نصیب فرما دیندے نے۔ چھوٹی جئی نیکی، آمنہ دے لال علیہ السلام نے فرمایا میں انج دا بھی ایک بندہ ویکھیا، راہ جاندیاں نا، راہ جاندیاں ایک کنڈیاں والی ٹہنی پئی ہے تے اس ارادے نال، اس نیت تے سوچ نال ایک کنڈیاں والی ٹہنی رستے وچ پئی ہے، کسے مسافر دے پیر وچ کنڈا ہی نہ چب جائے، کسے مسافر دے رستے چ اے پریشانی دا سبب نہ بن جائے۔ اس اللہ والے نے اس چھوٹی جئی ہے کوئی ایڈی وڈی نیکی اسی نہیں جنوں سمجھ دے، ہے معمولی جئی ہے، اللہ ذوالجلال دے بندے نے اس ٹہنی نو پھڑ کے رستیوں ہٹا دیتا تے اللہ نے جنت عطا فرما دیتا ہے۔ سبحان اللہ، انہیں معمولی نیکی کیتی ہے، اللہ نے بدلے وچ جنت عطا فرما دیتا، اور ایڈا مہربان ہے، ایڈا مہربان ہے۔ اس واسطے آقا فرمان دینے ایک بندہ گناہ کردا ہے، او دے گناہ دی وجہ تو او دے دل تے ایک کالا سیاہ نقطہ پہ جاندا، ہن او دیاں دو صورتاں نے، ایک صورت اے وے غلطی کر لئیے، گناہ کر لیا، اللہ دی نافرمانی کر بیٹھا، فوراً اپنے رب کو لو استغفار کر لے، فوراً توبہ کر لے، فوراً اللہ تو معذرت کر لے، فوراً او دے کولو جناب اپنے رب تو معافی مانگ لے۔ ایک طریقہ تے اے وے اگر معافی مانگ لے گا تے انجی ہے نا کپڑے تے ایک داغ پہ گیا، انہوں فوری طور تے بندہ صاف کرن دی کوشش کردا، اچھا جی کپڑا سفید ہے اے دے تے داغ پہ گیا، سیاہی دا داغ، انہوں جی فوراً تو لو، اگر نہ توتا گیا تے داغ پکا ہو جائے گا، تے جے داغ توتا نہیں اگلا داغ لگ گیا ہو اور چھٹاں پہ گئیاں نے، چھٹا سفید کپڑا بدنما ہو جائے گا، اور یا تے سونیا اے طریقہ گناہ ہو گیا، فوراً اپنے رب کو لو معافی مانگ لے، اللہ کالے نقطے نو سفیدی اندر بدل دیں گے۔ معافی مانگ لے، اللہ ذوالجلال تیرا دل تو دیں گے، دل صاف کر دیں گے۔ تے جے بندہ سستی کردا رہا تے پھر ایک کالا نقطہ پہ گیا، دوسرا گناہ کیتا اور نقطہ پہ گیا، تیسرا گناہ کیتا اور نقطہ پہ گیا، حتیٰ کہ گناہ کردا جاندا اللہ دیاں نافرمانیاں کردا جاندا تے انجام کار تے ایدا سارا دل کالا سیاہ ہو جاندا۔ اللہ ساڈے دلانو اپنے قرآن دے نور نال منور فرما لے، اللہ ساڈے دلانو قرآن دی بہار نصیب فرما دے۔ میرے بھائی میرے برادر ایک گل اور ذہن نشین فرما لو، دلانو بھی زنگ پہ جاندے نے، گناہ کر کر کے دل کالے سے
سیاہ ہو جاندا اور میں کہا کرنا وا ویندے ہو نا لوہے نو زنگ پہ جاندا اور اے دا زنگ اتارن واسطے اے جی فلاں کیمیکل استعمال کرو اے دا زنگ اتر جائے گا فلاں کیمیکل استعمال کرو اے دا زنگ اتر جائے گا اللہ دلانو بھی گناہ کر کر کے زنگ پہ جاندے نے گناہ کر کر کے دل کالے سے ہو جاندے نے اے عرشاں والے ربا جے دلانو زنگ لگ جائے تے اس زنگ نو کیویں اتارنا کاموں کی والیو اس دل دے زنگ نو اتارنا تے اللہ دا قرآن پڑھیا کر دل دا زنگ اتارنا تے قرآن دیاں تلاوتاں کریا کر میں دس رہا ہوں بندہ گناہ کردا تے ایک نقطہ بندے دے دل تے پہ جاندا ہن گناہ ہے کی شہوے ذرا غور کرے آجے آمنہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے آقا کو لو سوال کیتا گیا اے محبوب پیغمبر جی گناہ ہے کی شے ہن ویکھو نا گناہ کوئی ایسی شے نہیں کہ جڑی بندے نو سامنے نظر آئے اے شے گناہ ہے فلانی شے دا نام گناہ سامنے نظر نہیں آوندی آمنہ دے لال علیہ السلام کو لو سوال کیتا جاندا اللہ دے پیارے نبی جی گناہ کیے کیویں پتہ لگے گا ایک گناہ ہے تے میرے آقا فرماندے نے ہاں کافی صدر کا واہ سونیا واہ دلان دیا طبیبہ دلان دیا حکیمہ میں تیری عظمت تو سارا جہان قربان کر دیا تے حق ادا نہ ہو سکے او دلان دے طبیب نے ایسا نسخہ دسیا یا انج کہہ لو نبی نے ایسا ٹیسٹ دسیا ایک ٹیسٹ کروان دے ہو جدے تو پتہ لگ دا شوگر ہے وے کہ نہیں ایک ٹیسٹ کروان دے ہو پتہ لگ دائے تو انو جناب کوئی بیماری ہے وے کہ نہیں ایک ٹیسٹ کروان دے ہو پتہ لگ دا کرونا ہے کہ نہیں ٹیسٹ ہی نہیں نا سارے ایک ٹیسٹ کروان دے ہو شوگر دا ایک ٹیسٹ کروان دے ہو بی پی دا ایک ٹیسٹ کروان دے ہو جناب کرونا دا اے آمنہ دے در یتیم جی دسو گناہ دا ٹیسٹ کیے گناہ دا کمیں پتہ لگے گا میرے آقا فرماندے نے ہاں کافی صادرے کا اللہ دی قسم ایڈا سوکھا ٹیسٹ ہے بھی بالکل فری ہے بھی بالکل فری ہے بھی مفتی تے پتہ فوراں لگ جاندہ ہاں کافی نفس کا سونےو گناہ کیے میرے آقا فرماندے نے جیڑی گل تیرے دل وچ کھٹ کے کتے لوکانوں پتہ نہ لگ جائے کیوں جی سمجھ آ جاندی ہے نا بندے نو میں اندر بڑھ کے چار چوفیرے دروازے بند نے کھڑکیاں بند نے روشن دان بند کمریاں چ زنا کر دے تے آندھا کتے کسے نو پتہ نہ لگ جا اندر بے کے شراب پیندہ آندھا کسے نو پتہ نہ لگ جا بند کمرے چ بے کے جوا کھیل دے آندھا کتے کسے نو پتہ نہ لگ جا یعنی گناہ ہوگے کہ جدے متعلق تینو ایک کھٹکا لگا رہا جے کسے نو بار پتہ لگ گیا تے بدنامی ہو جائے گی بار پتہ لگ گیا تے سزا ملے گی بار پتہ لگ گیا تے عزت خاک جو رول جائے گی بار پتہ لگ گیا تے پلے شاہ کوئی نہیں رہنے میرے آقا فرماندے نے ہاں کافی نفسی کا
جو تیرے دل وچ کھٹکے اونوں گناہ آندے نے۔ میں قربان جاواں ہن بندہ جیڑا گناہاں تو بچدا نا دعا کرو ہاں اللہ سانو گناہاں تو بچن دی توفیق عطا فرما دے۔ خاص کر کے عام دناں عام حالات دے اندر بھی گناہاں تو بچنا ہے۔ رمضان المبارک دے اندر بطور خاص بچنا ہے۔ اللہ ہن جیڑا بندہ گناہاں دا عادی ہو گیا او تے کری جاندا اونوں فکر کوئی نہیں، او تے گناہ کری جاندا اونوں پرواہ کوئی نہیں، تے جے بندہ گناہ تو بچن دی کوشش کردا اللہ دی قسم ایڈا خوش نصیب ہے اے دے واسطے اللہ دے نورانی فرشتے دعاواں کردے نے۔ اے دے واسطے اللہ دے نورانی فرشتے دعاواں کر دینے بیا۔ تسی آنکھو گے کتھے لکھے ہے؟ سن لو ذرا اللہ ذوالجلال دا قرآن اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش فرما لو۔ اے سپارہ 24 تے سورت دا نام ہے سورہ مومن۔ اللہ فرمان دینے الذین یحملون العرش ومن حولہ یسبحون بحمد ربهم وَيُؤْمِنُونَ بِهِ وَيَسْتَغْفِرُونَ لِلَّذِينَ آمَنُوا رَبَّنَا وَسِعْتَ كُلَّ شَيْءٍ رَحْمَةً وَعِلْمًا فَاغْفِرْ لِلَّذِينَ تَابُوا وَاتَّبَعُوا سَبِيلَكَ وَقِهِمْ عَذَابَ واہ قرآن میں تیری عظمت تو سارا جہان قربان کر دیا تے حق ادا نہ ہوئے۔ او اللہ دے فرشتے عام فرشتے بھی نہیں ہے تے وہ بھی فرشتے نے نا جڑے ساڈے تواڈے نال ہمیشہ رہندے نے، ایک سجے ایک کھبے ہے وہ بھی فرشتے نے، ساڈی ہر گل نوٹ کر دے نے ہے وہ بھی فرشتے نے، اور فرشتیاں دی تے تعداد اتنی زیادہ ہے اسی او دا تصور بھی نہیں کر سکتے۔ فرشتے بھی جڑے دعا کر دے نے خاص اللہ دے ملائکہ الذین یحملون العرش، او فرشتے جنہاں نے رب دا عرش چکیا ہویا ہے، او فرشتے جنہاں نے اپنے رب دا عرش اٹھایا ہویا۔ سبحان اللہ الذین یحملون العرش، جنہاں مالک دا عرش اٹھایا، ومن حولہ تے جڑے اونا دے اردا گردا اللہ دے فرشتے نے، یسبحون بحمد ربہم، اپنے رب دیاں پاکیزگیاں بیان کر دینے، تسبیحات بیان کر دینے، وَيُؤْمِنُونَ بِهِ، او دیتے ایمان بھی رکھ دینے، وَيَسْتَغْفِرُونَ لِلَّذِينَ آمَنُوا، تے جڑے لوگ ایمان لے آئے نے انہاں واسطے اللہ کولوں فرشتے دعاواں کر دینے۔ تے دعا کی کر دینے؟ فرمایا وَيَسْتَغْفِرُونَ لِلَّذِينَ آمَنُوا رَبَّنَا وَسِعْتَ كُلَّ شَيْءٍ رَحْمَةً وَعِلْمًا، اللہ تیری رحمت بھی بڑی وسیع ہے، اللہ تیرا علم بھی بڑا وسیع ہے۔ تے سونے ربا ہن کر کی دعا کی کر دینے؟ فاغفر للذین تابوا، اللہ جڑے گناہ کر کے توبہ تے تیرے کول معافی منگ لیندے نے انہاں نو معاف کر دے، واتبعوا سبیلک، عرشاں والے ربا تے اے توبہ کر کے تیرے رستے تے چل دے رہن، واقعہم عذاب الجحیم، اللہ انہوں جہنم کولوں بچا لے۔ کون دعا کر رہے ہیں؟ کون کر رہے ہیں؟
فرشتے اساں خورے کرنی ہے کہ نہیں، سانو توفیق ہونی ہے کہ نہیں۔ اللہ ذوالجلال دے فرشتے دعا کر دینے تے نال بتا کی آندے نے، ربنا وادخلہم جنات عدن التی، ربا سونیا سانو فرشتیاں دیا اے دعاواں نصیب فرما دے، ربنا وادخلہم جنات عدن التی وعدتہم، اللہ جیڑا وعدہ تو انہاں نال فرمایا انہاں نو بھی جنت عطا فرما دے، ومن صلح من آبائہم وازواجہم وذریاتہم۔ ہن گل نوٹ کرنے والی ہے، انہاں رب دے فرشتے انہاں مومن بندیاں واسطے دعاواں دا ڈھیر لا دیندے نے، اللہ انہاں نو بھی جنت، توجہ میرے بار رکھو، آن جان والے ساتھی آندے جاندے رہن گے، اللہ سونیا انہاں نو بھی جنت دے، انہاں دے جڑے نیک ماپے سن انہاں نو بھی جنت دے، انہاں دیاں نیک بیویاں نے انہاں نو بھی جنت دے، تے انہاں دیاں نیک اولاداں نو بھی اپنا جنت عطا فرما دے۔ سبحان اللہ، فرشتے دعاواں کر دینے پہ، یعنی بندہ گناہ تو بچن دی کوشش کر دیا، بندہ گناہ تو بچ دیا، اللہ ذوالجلال والی کرام اپنی رحمت دے نال اپنے ملائکہ دیاں ڈیوٹیاں لگا دینے، اپنے رب کولوں اللہ دے فرشتے دعاواں کر دے نظر آؤندے نے۔ ہن ویکھو نا گناہ ایک کہ بندہ دنیا دی اندر گناہ کردا تے اسی بھول جانے ہاں میں گناہ کیتا کہ نہیں، اور انہاں دا پتہ تے قیامت دے دن لگنا۔ آمنہ دے لال علیہ السلام ایک دن نا حضور تشریف فرمانے صحابہ بیٹھے نے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے، اے میرے صحابہ اے دسو مفلس بندہ کون ہے، مفلس کون ہے؟ صحابہ عرض کر دینے محبوب جو اسی جاننے ہاں، جو اسی سمجھنے ہاں، ساڑی بولی اندر مفلس اونوں آندے نے جدے کول کھان دے دو ڈنگ دی روٹی بھی نہ ہوئے، ساڑی زبان چ مفلس اونوں آندے نے جدے پلے شاہ کوئی نہ ہوئے۔ اے اللہ دے نبی جی ساڑی زبان اندر مفلس اونوں آنے جدے کول پہنن واسطے چج دا کپڑا نہ ہوئے، رہن واسطے چج دا مکان نہ ہوئے، تے سونے ہو اسی اینو مفلس آنے بڑا ہی غریب ہے، بڑا ہی ماڑا ہے۔ تے میرے آقا فرما دے نے نہیں نہیں اے نہیں جے مفلس، محبوب پھر تسیں دسو، تسیں ارشاد فرما دیو پھر مفلس آندے کنوں نے؟ تے میرے آقا علیہ السلام فرما دے نے اے میرے صحابہ دی جماعت مفلس بندہ اوے قیامت دا دن ہوئے گا، رب دا دربار لگا ہوئے گا، اللہ دی عدالت موجود ہوئے گی، تے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے ایک بندہ اللہ دے دربار دے اندر پیش کیتا جائے گا، تے نیکیاں دے ٹھیر لگے نے، نیکیاں دے انبار لگے نے، تے آرڈر مل گیا، حکم مل گیا کہ اینو جنت دی طرف چلا دیتا جائے، اینو جنت داخل کر دیتا جائے۔ ہن اے بندہ چائیں چائیں خوشی خوشی چاہ چڑھ گیا نے کہ میں نو اللہ نے جنت دا داخلہ دے دیتا، ٹر پیا تے ایدروں ایک بندہ آ گیا، اللہ اینو جنت کلن لگے ہو، تے ساڑے نال جیڑیاں زیادتیاں ہویاں نے اونا دا حساب کنے دینا، اینو جنت کلن لگے ہو؟ فرمایا ہاں اللہ اے او ظالم جن نے میرے تے زیادتیاں بڑیاں کیتیاں، قذف ھذا
اکل مال ہاذا، اللہ انہیں نہ حق میرا مال کھا لیا، میں غریب سا میرے پلاٹ تے قبضہ کر لیا، میں ماڑا سا میری دکان تے قبضہ کر لیا، میرے مکان تے قبضہ کر لیا، اللہ میں ماڑا سا یہ طاقتور سی، انہیں میرے تے ظلم کیتے، مینوں گالیاں کڈیاں، مینوں تبرہ بازیاں کیتیاں، میرا مال کھا لیا، اللہ میں ادوں تک تے اینوں معاف نہیں کرانگا جب تک میرا حق مینوں عطا نہیں کیتا جائے گا۔ اللہ اللہ ہن ویکھ لے کڈا بد نصیب بندہ، پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے ہن اللہ دی طرفوں آرڈر ملے گا، اینوں واپس بلا لو، اے حضرت صاحب، اے مولوی صاحب، اے مفتی صاحب، اے شیخ صاحب، اے علامہ صاحب، اے فہامہ صاحب، اے نیکیاں دے ٹھیر لگے نے، نیکیاں دے انبار لگے نے، واپس بلاؤ۔ واپس بلایا گیا، اللہ فرمان گے ایدہ مال کھاد دے، ایدہ تے ظلم کیتا ہے، ایدہ نہ زیادتیاں کیتیاں نے، جی مالک جی فرمایا ہونے انج کرو، انج کرو، ایدیاں نیکیاں اینا حقدارانوں دیتیاں جان، ایدے نیکیاں دے جو ٹھیر لگے نے، ایدیاں نیکیاں اینانوں دیتیاں جان، مال کھادا تے بدلے چ نیکیاں عطا کیتیاں جان، ظلم کیتا تے بدلے چ نیکیاں۔ آج ویکھ لے اور رب دا واسطہ دے کے میں کہا کرنا مقاموں کی والو، اردا گرد تو آن والے ہو، کتاب و سنت دیو پروانے ہو، جے کسے نو گال کڈیا ہو سکتا ہے او غریب ہوئے، او ماڑا ہوئے، او کمزور ہوئے، تے تیرے کولو بدلہ لین دی طاقت نہ رکھدا ہوئے، تو گال کڈیے ہو سکتا تینو گال دا جواب دین جوگا نہ ہوئے، تو او دا مال کھادا ہو سکتا تیرے کول مال لین دی طاقت نہ رکھدا ہوئے، تیرے کول وکیل بڑے نے، تیرے ہاتھ بڑے لمبے نے، عدالتاں جو اس ماڑے تے غریب آدمی نو انصاف میسر نہیں آیا، تو سمجھنا میرے کول وکیل ڈاڈا، میرے کول مال سے آدھا، میں وکیل کر لانگا، میں سفارش کروا لانگا، رب دا واسطہ دے آج دنیا دی زندگی اندر اے دے کولو معافی منگ لے، ورنہ رب دے دربار چ تیرا گریبان پھڑے آ جائے گا۔ اللہ فرمان کے انج کرو، اے دیاں نیکیاں اینا ماڑیاں تے غریبانوں دے دیتیاں جان، یا اللہ دے دیتیاں نے، اے تے حق لین والے آئی بڑے گا نے، اے تے انہیں زیادہ آگا نے، اے دیاں ساریاں نیکیاں ہی مک گئیاں نے۔ توبہ اللہ میری توبہ، اللہ اے دیاں ساریاں نیکیاں ہی مک گئیاں نے، تے سونے ربا اجے حق لین والے اور بھی بڑے نے، اے سونے ہون کی کریے؟ اللہ ذوالجلال فرمان گے ہون انج کرو، آجڑے حق لین والے نے ہون اینا دے گناہ اے دے کھاتے پا دیو۔ حق لین والے ہن دین واسطے تے دے کوئی شے کوئی نہیں، ہن حق لین والے دے گناہ اے دے کھاتے پا دیو، تے بالآخر اے بد نصیب بندہ لوکاں دے گناہ اے دے کھاتے پہ جان گے، تے اللہ فرمان گے اس ظالم نو پھڑ لو تے پٹھیاں کر کے جہنم دے وچ سٹ دیتا جائے۔ آپ فرمان دے نے اے مفلس بد نصیب بندہ جنہیں گناہانوں حقیر سمجھیا، کسے دا مال کھادا انہوں بڑا ہی حقیر سمجھیا، میرے بھائی میرے برادر دلانوں زنگ لگ جاندے نے، انہاں زنگ دے داغانوں اگر تونا چاہنا تے اللہ دا قرآن پڑھیا کر، قرآن دی روشنی نال اپنے دلانوں منور دے معطر کریا کر۔ میں قربان جاواں قرآن نے نا ایک اور مقام تے بڑا پیارا اعلان فرمایا، اور اگر اللہ دے قرآن دے الفاظ نو اپنے دل دماغ دیاں تختیاں تے منقش کرن دی کوشش کریے، اللہ ذوالجلال دلانو بہار نصیب فرما دیندے نے۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم آپ تے اللہ دا قرآن نازل ہویا، فرمایا الا یظن اولئک انہم مبعوثون، الا یظن اولئک انہم مبعوثون لیوم عظیم یوم یقوم الناس لرب العالمین۔ سونیا کہ آئے نہ گمان کر لیا، انہاں نو پتہ ہی نہیں، الا یظن اولئک انہم مبعوثون، کہ انہاں نو یقین نہیں کہ اساں احکم الحاکمین دے سامنے ایک بڑے دن دے واسطے کھڑے ہونا، یوم یقوم الناس لرب العالمین، جدو مالک دے سامنے ساری کائنات دے انساناں نو جمع کیتا جائے گا، کلا ان کتاب الفجار لفی سجین وما ادراک ما سجین کتاب مرقوم ویل یومئذ للمکذبین الذین یکذبون بیوم الدین وما یکذب به الا کل معتد اسیم اذا تتلی علیہ آیاتنا۔ سونے بد نصیباں دے سامنے جدوں ساڈا قرآن پڑھیا جاندا ہے، جدوں ساڈے قرآن دیاں تلاوتاں کیتیاں جاندیاں نے، انہاں نو حق دا راہ دسیا جاندا ہے، انہاں نو نیکی دا رستہ دسیا جاندا ہے، انہاں نو گناہ تو بچن دا طریقہ دسیا جاندا ہے۔ اذا تتلی علیہ آیاتنا قال اساطیر الاولین، چاہیے اللہ دے قرآن دیاں آیاتاں نو سمجھیا جائے، اللہ دے قرآن دے اپنے دل دیاں اندھیر نگریاں نو اے دے نال منور کیتا جائے، تے انہاں بد نصیباں دا اگو جواب کی ہوندا ہے؟ آندے نے اساطیر الاولین، اوے دے پہلے لوکاں دے قصے کہانیاں سانو سنان دے ہو، پہلے لوگاں دیاں گلاں سانو لیا سنان دے ہو۔ اللہ فرماندے نے کلا بل ران علی قلوبہم ما کانوا یکسبون، اے انج دیاں گلاں ایویں نہیں کر دے، اصل وچ گناہ کر کر کے انہاں دے دلاں نو زنگ لگ گیا ہے، اینا بد نصیباں دے دلاں نو زنگ لگ گیا، اور سونے اور نیکی دی وجہ تو اللہ دنیا دے اندر عزتاں تے عظمتاں نال مالا مال فرماندے نے۔ بندے نو شوق ہوئے نیکی دا، شوق ہوئے اللہ دی ملاقات دا، شوق ہوئے نیکیاں کرن دا، قرآن پڑھن دا، شوق ہوئے کہ رمضان آ رہا میں رب نو عیدگاہ راضی کرنا، اور خاص کر کے اے جڑا عیدگاہ رمضان آ رہا ہے، جڑا عیدگاہ رمضان آ رہا ہے، میں سمجھنا پچھلے رمضان جننے ساڑی زندگی دے گزرے نے موقع تے انہیں بھی اللہ نے عطا فرمایا، تے عیدگاہ رب نے بہتا موقع عطا فرما دیتا ہے۔ گورنمنٹ نے، صدر پاکستان نے، وزیر اعظم نے، علماء کرام دی مشاورت نہ جڑے فیصلے کیتے نے، ویسے ایک حیرانگی دی گل ہے، نماز تراویح او نفلی عبادت ہے، او گھر دے اندر زیادہ بہتر طریقے نہ پڑھی جا سکتی ہے، او دے واسطے نماز مسجد دے اندر نماز تراویح احتیاطی تدابیر جڑیاں نے انہاں نو ملحوظ خاطر رکھ کے نماز تراویح مسجد دے اندر پڑھی جائے، تے اعتکاف جڑا
ہے تے او بھی فرض نہیں، لیکن اعتکاف جیڑا او مسجد دے اندر ہے تے کیا جناب او گھر دے اندر کرو. حالاں تراوی بھی نفل ہے تے اعتکاف بھی، یہ دونوں نفلی باتاں نے. اعتکاف فرض نہیں، سنت ہے، اللہ توفیق عطا فرمائے. تے ضروری نہیں کہ اعتکاف ضرور بیٹھیا جائے. حاکم وقت نے اگر ذمہ داری لگا دیتی ہے مذہبی جماعتاں دی، موقع دے دیتا مسلماناں نو مسجد دے اندر آن دا، کوئی ضروری نہیں کہ اعتکاف ضرور بیٹھیا جائے. اعتکاف بیٹھن دا موقع نہیں، حالات نہیں، نہ بیٹھو. گھر دے اندر اعتکاف نہیں ہوندا تے نماز تراوی دا موقع مسجد دے اندر نہیں تے گھر جماعت کروا لو، گھر جماعت کروا لو. ہن تے کاروباری لوگ نے تے او بھی شاموں پہلا خیر نہ ویلے ہو جاندے نے، مولوی خیر نہ اونجی ویلے نے. تے انہاں حالات دے اندر ہن موقع مل گیا راتاں جا کے اپنے رب نو منا لو. راتاں جا کے ضروری نہیں کہ تراویاں واسطے مسجد دے اندر ہی آنا نہ. اور ایک عربی شیخ نے بڑی گل کی تھی ہے، انہیں آکھیا اسی حالات دی نزاکت، حالات دی مجبوری تو لکھاں مسجداں بند کر دیتیاں نے تاکہ انسانیت دا قاتل اے وائرس جیڑا پھیلیا پوری دنیا تے پھیلیا، اے دے تو بچاؤ واسطے اساں نے لکھاں مسجداں بند کر دیتیاں نے. لیکن اے دے چ پریشانی والی گل کیڑی ہے، اساں لکھاں مسجداں بند کر کے کروڑا گھراں نو مسجداں بنا دیتا. لکھاں مسجداں بند کر کے کروڑا گھر مسجد بناتے نے. ہر گھر دے اندر جماعت کران دا ول سکھو، جماعت کران دا ول سکھو. جنہوں کو ماڑیاں موٹیاں صورتاں ہوندیاں نے، چلو اے بھی دن جے چلو داڑھی رکھ لو تھوڑی باتی، اگر اے سمجھو داڑھی تو بغیر نماز نہیں ہوندی تے داڑھی رکھ لو. گھر دے اندر پتراں نو، پوتریاں نو، بچیاں نو، بیوی نو، بیٹیاں نو جماعت کراؤ. نماز تراوی گھر دے اندر پڑھو، اللہ گھراں وچ برکتاں پیدا فرما دے گا. قرآن پڑھو، قرآن نال اللہ بہاراں نصیب فرما دے گا. تے اے جو کچھ ہو رہا نا اے فائدہ ساڈا ہی ہے. فائدہ میں سمجھنا دینی حوالے نال انج فائدہ ہے کہ گھراں دے اندر قرآن پڑھاں گے برکت ہوئے گی، نماز پڑھاں گے، تراویاں پڑھاں گے برکت ہوئے گی. تے دنیاوی لحاظ نال فائدہ تائیں اللہ اس بیماری تے اس مصیبت تو نجات عطا فرما دیں گے. خیر میں دس رہا ہوں کہ بندے دے دل چ شوق ہوئے، تما ہوئے رمضان آ رہا تے میں اپنے رب نو منا لواں گا، اپنے خالق تے مالک نو راضی کر لواں گا. اور رمضان آ رہا نا کل تو انشاءاللہ شروع ہو جانا، انشاءاللہ تے کہہ دو کل تو رمضان المبارک دیاں بہاراں شروع ہو جانیاں نے. اور ایسا عظیم مہینہ اے رمضان مبارک، اسی خوش نصیبہ تو آیا تے تیرے آیا، تو آیا تے تیرے آیا، خوش ہوئے مومن سارے. تو آیا تے تیرے آیا، خوش ہوئے مومن سارے. سات بسم اللہ جی آیا، سات بسم اللہ جی آیا نو. سانو یہ دے ہونا تکلیف نہیں، مر جاواں گے اینے گھنٹیاں دا روزہ کیویں پورا کران گے. اوے مرنا آئی نالی ہے، جدو ہونی ہے جڑے 4 سال لکھے نے پورے کرنے ہی نے، روزہ رکھنا نہیں بندہ مردہ. تو آیا تے تیرے آیا، خوش ہوئے مومن سارے. سات بسم اللہ جی آیا نو اے رمضان پیارے. تو
تے تیرے آیا آئی رت مستانی بخشش ساڈی دا پیغام لے آندے اے تیری مہربانی تو آیا تے تیرے آیا ہوئے روزیاں وچ اضافے تو آیا تے تیرے آیا اے رمضان المبارک پہ آ رہا تو آیا تے تیرے آیا ہوئے روزیاں وچ اضافے کر لو راضی رب اپنے نو اوے مومنو خوش نصیبو کر لو راضی رب اپنے نو تے لٹ لو خوب منافع تو آیا تے تیرے آیا شیطان بنیا جاوے تیرا قدر پہچانن والا تیرا قدر پہچانن والا او کل مراداں پاوے بندہ پروگرام بنا لے رمضان آ رہا ہے روزہ رکھنا روزہ انشاءاللہ کہہ دیو تو آڑے کو گڑبڑ لگ دی ہے بھئی انشاءاللہ کہہ دیو نیکی دا فائدہ ہے تے گناہ دا نقصان ہی نقصان مینوں یاد آیا قبرستہ علاقہ جدو فتح ہویا صحابہ نے فتح کیتا ہے حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ ہر پاس سے اسلام دے چنڈے لگ گئے انہیں اللہ نے اسلام نو عزتاں عظمتاں نال مالا مال فرما دیتا ہے حضرت ابو درداء نے ایک صحابی نے ویکھیا ایک پاسے کلے بہ کے تے زاروں کے تار روئی جان دینے زاروں کے تار رون دینے پہ انہاں آکھیا حضرت یہ تے خوشی دا موقع ہے اللہ نے مسلمانوں نو عزتاں عظمتاں نال مالا مال فرما دیتا ہے تے سونیوں صحابی رسول جی ایتھے رون والی کیڑی گالے فرماندے نے سونیوں روندہ تاما اللہ نے انہاں نو عزت دیتی عظمت دیتی مال دیتا انہاں نو حکومت دیتی اقتدار دیتا تے اللہ دیاں نافرمانیاں دی وجہ تو گناہاں دی وجہ تو اللہ نال شرک دی وجہ تو آج اللہ نے انہاں نو ذلیل کر دیتا انہاں کولو حکومت کھو لئیے کل جیڑے آقا سن آج غلام بن گیا نے کل تک جیڑے حاکم سن آج محکوم بن گیا نے میں روندہ تاواں اگر مسلمانہ نے بھی اللہ دیاں نافرمانیاں کیتیاں مسلمانہ بھی جے گناہ کیتے تے ایک ہوئی حال مسلمانہ دا بھی ہوئے گا اس واسطے دوستو گناہ ایسی لعنت ہے کہ جدے نال عرش والا خدا ناراض مصطفیٰ علیہ السلام دی ذات ناراض اور خود بندے دی اپنی دنیا بھی تباہ اپنی آخرت بھی برباد ہو جاندی ہے اس واسطے رمضان المبارک دا مہینہ آ رہا کل تو انشاءاللہ شروع ہو رہا اس مہینے دے اندر نیکیاں دے ٹیر لگا لو نیکیاں دے انبار لگا لو اور گناہ تو ہر ممکن بچن دی کوشش کریے اللہ سانو بڑے اور چھوٹے گناہوں تو بچ کے اپنیاں فرما برداریاں کر کے زندگی گزارن دی توفیق نصیب فرمائے صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین